الحمد لله الذي أبدع الأفلاك والأرضين الصلاة والسلام على سلطان الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جھوم جھوم کے سارے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ جن جن درود پاکاں دا بلند آواز نال پڑھے گا الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین کرم ماج بالا بام آ گیا ہے کرم ماج بالا بام آ گیا ہے کرم ماج بالا بام آ گیا ہے زباں پر محمد کا نام آ گیا ہے زباں پر محمد کا نام آ گیا ہے کرم ماج بالائے میرے پاس کچھ بھی نہ تھا روزے محشر میرے پاس کچھ بھی محشر نبی کا وسیلہ ہی کام آ گیا ہے نبی کا وسیلہ ہی کام آ گیا ہے زباں پر محمد کا نام آ گیا ہے کرم ماج بالائے درودوں کی بارش ہے کون مکان
پر درودوں کی بارش ہے کونوں مکان پر کہ آج انبیاء کا امام آ گیا ہے کرم آج بالائے مزہ تب ہے سرکار محشر میں کہہ دیں مزہ تب ہے سرکار محشر ہمارا غلام رہا ہے وہ دیکھو جندہ کی دے معاشر جڑی انجی ہووے میرے نبی فرمان وہ دیکھو ہمارا غلام رہا ہے وہ دیکھو ہمارا غلام رہا ہے زباں پر محمد کا نام آ رہا ہے کرم آج بالائے اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روض جزا نبی اکرم شفیع معظم تاجدار فتح سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات مستر کائنات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ تعالی علیہ وسلم دے بعد میرے شیخ زینت فاضل محتشم زینت العلماء زینت محفل حضرت علامہ مولانا الحافظ القاری حاکم علی صاحب دامت برکات ملک القدسیہ آپ اس گاؤں دے امام خطیب تشریف فرمانے انتہائی واجب القدر موزز محترم نقیب محفل نعت خانہ نے شریف لسان انتہائی واجب الاحترام موزز محترم سامعین کرام اجدا اے پاکیزہ پروگرام سلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی نکات گزیر جس کا اہتمام انتہائی محبت دے حامل بھائی غلام علی صاحب اور ہنا دی دیگر معاونین نے فرما کے مینوں اور آپ احباب نو مل بیٹھ کے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دا ذکر کرن دا اور حضور علیہ الصلوۃ والسلام دا ذکر سنن دا موقع نصیب فرمایا اللہ رب العزت دی بارگاہ وچ دعائے سارے ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے ایک بات یاد رکھیے گا کہ سبھی دنیا دار محب دے سامنے اودے محبوب دا ذکر کیتا جاوے کہ سبھی دنیا دار محب دے سامنے اودے محبوب دی تعریف کیتی جاوے محب بڑا راضی ہوندا اے گلا میری یار دی ہو رہی نے ذکر میرے محبوب دا ہو رہی ہے تعریف میرے ماہی دی ہو رہی ہے اگر دنیا دار محبوب دا ذکر کی دجاوے تے محب راضی ہوں دا ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا بنان والے ورگا محب کوئی نہیں تے میرے نبی ورگا محبوب کوئی نہیں جو تو ذکر ہی نبیاں دے تاجدار دا کرانگی عرشاں والا خدا بھی راضی ہو جاوے گا تے سہنا مصطفیٰ بھی راضی ہو جاوے گا بڑے خوش قسمت تسی اور میں کہ اللہ رب العزت نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ذکر دی محفل وچ بیٹھنا موقع نصیب فرمایا موضوع دے مطابق قرآن مجید فرقان حمیدی بڑی ہی مشہور و معروف سورہ مبارکہ سورہ علم نشرح دی بڑی ہی مشہور و معروف آیا مقدسات تلاوت کرنے دے شرف حاصل کیتا
اللہ نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک. پنجابی دا سادہ جا ترجمہ, اللہ نے فرمایا مازاق دے نینا والے ایسا تہاڈا ذکر تہاڈے واسطے بلند کر دیتا ہے. تھوڑا جا اچا ذرا بولو سبحان اللہ. ورفعنا لک ذکرک, سونیا تیرا ذکر اسا تیرے واسطے بلند فرما دیتا ہے. کدے بھی یہ نہ سوچا جائے کہ اسی حضور میلاد دی ذکر دی محفل دا اہتمام کر کے اسی ذکر بلند کرنے ہاں. نہ نہ, میرے نبی دا ذکر تے اللہ نے آپ ہی بلند کر دیتا ہے. جیڑا جیڑا مدینے والے دا ذکر کرتا ہے اللہ دی شاناں بھی بلند فرما دیتا ہے. ورفعنا لک ذکرک, سونے اسا تہاڈا ذکر تہاڈے واسطے بلند فرما دیتا ہے. جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی حیات طیبہ دے 40 سال گزار لے, اللہ نے فرمایا وانذر عشیرتک الاقربین, فرمایا مذاق دینے نہ والیا اپنے رشتہ داروں کو اللہ دے عذاب تو ڈراؤ. سرکار کونین صلی اللہ علیہ وسلم چلے جاتے کوہ صفا تے تشریف لے کے آ گئے. میرے نبی علیہ السلام صفا دی پہاڑی دیا کہتے فرمایا یا بنی فہر یا بنی عدی لی بطونی قریش. حضور علیہ السلام فرمان لگے اے بنو فہر والو, اے بنو عدی والو, اے قریشیاں دے سردارو, ذرا محمد دی گل تے سنیا جے. میرے آقا نے اتنا فرمایا تے مکے دے لوگ جو قدر جو کو مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہو گئے. آکے کہنے لگے محمد ابن عبداللہ سانو کیوں بلایا جی. بخاری شریف دی حدیث پاک دا مفہوم ہے, میرے آقا فرما لگے اگر میں تہانوں خبر دیاں اے پہاڑ دے پیچھے کلش کرے تے جڑا ٹوڑے تے حملہ کرنے والا ہے, کیا میری بات دی تصدیق کرو گے؟ قالوا نعم, سارے کافر بول کے کہنے لگے ہاں محمد ابن عبداللہ تیری بات دی تصدیق کراں گے, کیونکہ تو ہمیشہ ہی سچ بولنا ہے. نبی جی دیا کہ ذرا گج بج کے تو اچھا بولو سبحان اللہ. اج دا مسلمان کہلان والا حضور دا کلمہ پڑھ کے آکھے حضور نے دیوار دے پیچھے دا علم نہیں, پر حدیث پہاڑ دے پیچھے تے میرے آقا فرمان لگے پہاڑ دے پیچھے نش کرے توڑے تے حملہ کرنے والا, کیا میری بات دی تصدیق کرو گے؟ تے کافر کہنے لگے محمد ابن عبداللہ دیوار دے دیوار کی سونا تے پہاڑ دے پیچھے دی دس رہا ہے, پہاڑ دے پیچھے دیاں بھی جان دے ساڈا تے عقیدہ جس پاسے بھی ٹر جائیے سرکار نظر رکھ دے, بیٹھے نے مدینے وچ دو جگ دی خبر رکھ دے. بندہ مٹ جائے نہ آقا بھی وہ بندہ کیا ہے, بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. میرے نبی علیہ السلام فرما لگے اگر یہ عقیدہ رکھ دے جے میں سچا ہوں, میں ہمیشہ سچ بولنا, قولوا لا الہ الا اللہ تفلحوا. حضور فرما لگے پھر کہہ دو اللہ تو علاوہ اور معبود کوئی نہیں, فلاح پا جاؤ گے, کامیاب ہو جاؤ گے. کفار نو چاہیے سی مان جاندے. ابو لہب بول کے کہنے لگا اے محمد ابن عبداللہ معاذ اللہ تو ہلاکوں میں سن اس واسطے تھے بلائے. حضوروں نے برا بلا کہنے اپنے گھرہ بھی جواب نہیں ساگے. سارے کافری کٹھے ہو کے دے کہنے لگے ہون کی کریے, محمد ابن عبداللہ نے 40 سال سارے بچے گزارے تھے, ہون کہنے دے میں رسول تے نبی ہاں. ساڑھے 1300 سال خدا ونو جھٹلا کے تھے ایک خدا دی عبادت اعلان کر دیتا ہے, کی کریے؟ کئی کافر کہنے لگے اخبا مازلہ انہوں میں کیوں کر دے گے, کہنے لگے انہوں قیدی بنا دے گے, ایک کہنے لگا بنا مازلہ محمد نے ذکر ہی مکا دے گے, نہ یہ ہوئے گا تے نہ آئندہ ذکر ہوئے گا. اتے قدرت دیکھر نانے سنیا, فرما جبرین یا حکم ہوئے, فرما امکے دے کافر ظالم کہہ رہے میرے یار دا ذکر بند کرنا ہے, فرما ہونے جاتے میرے محبوب دی بارگاہ وچ قرآن لے جا, بے قرآن تلاوت کر دیا ایڈا بڑا سینہ لاؤ نکی جو زبان ہلاو تے بولو سبحان اللہ.
نظر تو نہیں لگتی بڑے حوصلے نال بیٹھے ذرا اونچا بولو سبحان اللہ جد ہاتھ کاچھا رہے بے شک نہ چکے ان کی مجبوری ہے بےچارے کی جد ہاتھ محفل چ نہ لے گیا ذرا بلند کر کے بولو سبحان اللہ ہور سارے بولو سبحان اللہ گج بج کے ہور اچھا بولو سبحان اللہ الحمد للہ رب العالمین رمضان شریف کا مہینہ بھی قریب آ گیا ہے میں دعا کریں یا اللہ جد سارا تو چاہ ہاتھ جا کے بولے انہوں رمضان چ عمر کی سعادت ضرور نصیب فرما دے ہور اچھا بولو سبحان اللہ ہاتھ جا کے بولو سبحان اللہ فرما جبرین میرے یار دی بارگاہ وچ قرآن لے جا یا لکی آنکھاں پروردگار نے ارشاد فرمایا ورفعنا لک ذکرا اللہ نے فرمایا ما زاغ دینے والے اسا تیرا ذکر بلند فرما دیتا ہوئے اسا تیرا ذکر بلند کر دیتا ہوئے اللہ نے فرمایا کملی والے آؤ اسا تیرا ذکر بلند کر دیتا ہوئے فرمایا کافروں تسی میں کہندے جے میرے یاد ذکر بند کر دینا ہوئے فرمایا ظالموں پتا جاوے گا تسی میرے یاد ذکر بند کیتی جاؤ تے میں بلند کیتی جانا اللہ نے فرمایا ورفعنا اللہ کا ذکر رکھ علماء تشریف فرماؤ نے رفعنا جمع متکلم فعل ماضی دا صیغہ ہوئے ماضی گزرے ہوئے زمانے نو کہندے نے اللہ نے فرمایا کملی والے آؤ تیرا ذکر بلند کر دیتا ہوئے فرمایا مازا دینے نہ والے آؤ ایک آفر دے آج میں بند کر دینے میں بڑی پہلے دا بلند کر دیتا ہوئے عرض کی دیا اللہ اپنے یاد ذکر کی نگو بلند کیتا ہوئی آواز ہی دنیا والے ہو اپنے یاد ذکر ایمیں دا بلند کیتا ہوئے جو تو کوئی شے نہیں سی ذکر میرے نبی دائے جو تو کوئی شے نہیں ہوئے گی ذکریوں دو مدینے والے دائیوں وے ورفعنا لک ذکرک اچھا بولو یار فرمایا جے تو کوئی شے نہیں سی ذکر میرے محبوب دا تے جے تو کوئی شے نہیں ہوے کہ ذکر او دو بھی مدینے والے دا ہی ہوے گا اچھا بولو یار سبحان اللہ ورفعنا لک ذکرک اس واسطے تے اللہ تعالی نے فرمایا سی نا ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر بول بالا ہے تیرا ذکر ہے اونچا تیرا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے یا رسول اللہ نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا کافر کہتے ہیں ذکر بند کرنا تھے اللہ حضرت فرما دینے عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے یہ گھٹائیں اسے منظور بڑھانا تیرا حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دھوم مثل فارس نجد کے قلعے گراتے جائیں گے خاک ہو جائیں عدو جل کر مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا سناتے جائیں گے بجیندہ عقیدہ حد جا کے بولے سبحان اللہ اس بات دیا عاشق بول کے کہندا کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی تیری اے کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی تیری اے مصطفیٰ دا ذکر کرو کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی تیری اے ایک باری ہاتھ بلند کر کے سارے پڑھ لو کر ذکر مدینے والے دا اے دے وچ بھلائی ایک وار تو ہو جا سونے دا رب کعبہ دی قسمیں ایک وار
عشق ہو جا سونے دا پھر ساری خدائی تیری. بڑا سوکھا جو کھل گیا ہے. ایک وار تو ہو جا سونے دا. اچھا بولو یار. ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. اچھا بولو پھر ساری خدائی. اے نہ سمجھے جس صرف شعری سنایا. رب کعبہ دی قسم مشکات شریف دی باب الکرامات حدیث پاک ہے. سرکار کون ہیں؟ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سیدنا سفینہ رضی اللہ تعالیٰ عنہ. قافلے نال جدا ہو گئے. قافلے نال بچھڑ گئے تے چلے چلے جنگل چ آ گئے. سامنے جنگل دا بادشاہ شیر ہے بھی بھوکا. حضرت سفینہ تے نظر پئی تے دوڑیا کھان واسطے آ رہا. کھان واسطے آ رہا. جدو مصطفیٰ دے صحابی دے قریب آیا نا, حدیث پاک جانا میرے آقا علیہ السلام دے صحابی فرمان لگے, یا ابا الحارث انا مولا رسول اللہ. فرمان لگے شیرا ذرا دھیان لے آوی, میں کملی والے دا غلام آؤں, میں مدینے والے دا غلام آؤں. پہلے پیا کھان واسطے آندا ہوئے, جدو میرے نبی دا نام سنیا اپنی گردن جھکاؤ گے. اگے اگے پیا جاندا ہوئے, جنی کسے نوں رستہ دسی دا ہوئے, تے عاشق کہندا اے شیر رکھیا رکھیا وہی سفینے تائی. سن رایا را جاندے جو غلام رسول اللہ دے, اسیں غلام انا دے. جو غلام رسول اللہ دے, اسیں غلام انہاں دے. تے پتہ چلے ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی. ایک وار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے. ورفعنا لک ذکرک, سونے تیرا ذکر سب بلند کر دیتا ہے. اے اچھا تے بولو بھئی, ہاتھ چاہ کے اچھا بولو سبحان اللہ. حضرت قاضی ایاز مالکی رحمت اللہ علیہ فرماتے ہیں, ایک دن جبریل میرے نبی دی بار کبھی چاہے چاہے آکے عرض کیتی, ماں زاگ دے نینہ والے کئی فرفا تا ذکر رکھ, بھلا اللہ نے توڑا ذکر کی میں بلند کیتا ہے. جبریل کی میں بلند کیتا ہے؟ تو جبریل عرض کا دینے, سونیا اللہ فرما رہے, اذا ذکر تو ذکر تمعی. سونیا جتھے جتھے میں خدا دا ذکر ہوئے گا, نال مصطفیٰ تیرا بھی ذکر ہوئے گا. جتھے جتھے اللہ دا ذکر ہے, نال حضور دا ذکر ہے. کلی بتائی بابی چ اللہ دا ذکر ہے, تے نال ہی میرے نبی دا ذکر ہے. اذان چ اللہ دا ذکر ہے, نال ہی حضور دا ذکر ہے. نماز چ اللہ دا ذکر ہے, نال ہی مدینے والے دا ذکر ہے. جتھے جتھے بھی اللہ دا ذکر ہے, نال ہی مصطفیٰ دا ذکر ہے. پر اہل عشق نے بڑی تحقیق نال یہ بات ثابت کیتی ہے کہ ایک جگہ ایسی ہے جتھے اللہ دا ذکر ہے پر نال نبی دا ذکر کوئی نہیں. او کیڑا مقام ہے؟ جدوں اسی جانور ذبح کرنے ہاں نا, تے اسی کہنے ہاں بسم اللہ اللہ اکبر. صرف اللہ دا ذکر, صرف اللہ دا نام لینے تے حضور دا ذکر کوئی نہیں. عرض کیتی یا اللہ کلمے وچ تیرا ذکر ہے, نال تیرے محبوب دا بھی ذکر ہے. اذان چ تیرا ذکر ہے, نال مدینے والے دا ذکر ہے. نماز چ تیرا ذکر ہے,
نال تیرے نبی دا وی ذکر ہے جتھے جتھے اپنا ذکر رکھیا ہوئی نال اپنے یار دا وی ذکر رکھیا ہوئی اٹکی تی اللہ جدو جانور ذبح کرنے آو اوتھے تیرا تے ذکر ہے تیرے نبی دا ذکر کوئی نہیں آواز ہی دنیا والیو جتھے جتھے میں اپنا ذکر رکھیا ہے ذکر رکھے آئے پر جدو جانور ذبح کر دیں جے اوتھے میرا ذکر ہے میرے یار دا ذکر کوئی نہیں عرض کیتی اللہ کی وجہ اے آواز ہی دنیا والیوں اوتھے جانور دی جان لین دا مسئلہ اے میں اپنے یار دا ذکر نہیں رکھیا میرے نبی دا ذکر جان لین واسطے نہیں جان بچان واسطے کیتا جاندا میں میرے محبوب دا ذکر جانا لین واسطے نہیں جانا بچان واسطے کیتا جاندا اے رب کعبہ دی قسم کوئی مردا وی ہووے نا تے ذکر مدینے والے دا کول ہو جائے انج لگدا جان اچ جان آ گئی اے اس واسطے عاشق بول کے کہندا اے اکھیں سونے نو وائے نی آنکھیں سونے نو وائے نی جے تیرا گزر ہووے جدے آخری سایوں کول میرے نبی دا ذکر آ جائے تے او کہندا اے میں مر کے وی نہیں مردا میں مر کے وی نہیں مردا جے آقا تیری نظر ہووے ورفعنا لک ذکرک جتھے جتھے اللہ دا ذکر نال ہی مصطفیٰ دا ذکر ہے ایک محبت دی گل سنا دیاں بھائی بھی مینو نہیں پتا تو انہوں کیڑی شے نہیں بولن دے رہی اے بولو تے صحیح یار اچھا بولو سبحان اللہ ہور گج بج کے ذرا بولو سبحان اللہ حضرت علامہ اسماعیل حقی علی رحمہ فرماتے ہیں روح البیان دے اندر ایک دن قونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اپنی انگوٹھی مبارک نا حضرت ابوبکر صدیق نے عطا فرمائی فرمایا صدیق میری انگوٹھی نقاش کو لے جا تے جا کے اندے اللہ دا نام لکھوا کے لیا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ جدوں حضور دی انگوٹھی پا کے لے کے تے نقاش کو آئے نا آ کے فرمائے تھے اللہ دا نام لکھ دے تے نال میرے نبی دا وی نام لکھ دے دل چ خیال جتھے جتھے اللہ دا ذکر ہے نال تے حضور دا ذکر ہے عشق نے گوارا نہ کیتا کہ حضور دے نام اللہ دے نام تو جدا ہو جائے لکھوا کے تے جدوں مصطفیٰ دی بارگاہ وچ واپس آ گیا نا حضور نے انگوٹھی ویکھی اوپر اللہ دا نام ہی لکھیا ہے مصطفیٰ دا نام ہی لکھیا ہے حضرت سیدنا ابوبکر صدیق دا نام ہی لکھیا ہے تینوں نام لکھے نے کون اندے والی فرما لے کہ ابوبکر صدیق میں تینوں آکھیا سی اندے تے اللہ دا نام لکھوا کے لے آو تو نال میرا بھی لکھوا لیا ہے اپنا بھی لکھوا لیا ہے اوئے ابو بکر صدیق نے ہاتھ جوڑ لے عرض کیتی کملی والیا جب میں نقاش کھل گیا میرے دل چ خیال آیا جتھے جتھے اللہ دا ذکر ہے نال میرے نبی دا ذکر ہے کملی والے آ میرے عشق نے گوارا نہیں کیتا تیرا نام اللہ دے نام تو جدا ہو جائے ابو بکر عرض کرتے نے کملی والے آ تہاڈا نام تے میں لکھوایا ہے اپنا نام میں نہیں لکھوایا ادھر جبریل میرے نبی دی بارگاہ وچ آ گئے آ کے عرض کیتی کملی والے اللہ فرما رہا ہے تیرا نام صدیق نے لکھوایا ہے صدیق دا نام آسان لکھوایا ہے کیوں
کہ جتھے جتھے اللہ دا ذکر ہے نالی مصطفیٰ دا ذکر ہے. اچھا بولو, نظر نہیں لگتی, اچھا بولو سبحان اللہ, ہاتھ جا کے بولو سبحان اللہ. اس واج دی عاشق بول کے کہندا اے ذکر نبی دا کر دیں رہنا چنگا لگدا اے. بھائی نہ پڑھو, مرضی تہاڈی ہے, میں دعوت انہوں دے رہا جنہوں حضور دا ذکر چنگا لگدا ہے. وہ اپنی آواز بھی بلند کرے گا, اپنا ہاتھ بھی بلند کرے گا. رب کعبہ دی قسم ہے, کوئی اپنے گھر وچ بیٹھ کے دنیا دار دا ذکر کرتا ہے, کوئی چودھری دا ذکر کرتا ہے, کوئی تھڑے تے بیٹھ کے بازار چ کھڑا ہو کے دنیا دار دا ذکر کرتا ہے. قسمت ناز کریے سی اللہ دے یار دا پہ ذکر کرنے. جنہوں نے نبی دا ذکر چنگا لگتا ہے پڑے ذکر نبی دا کر دیں رہنا چنگا. ہاتھ بلند کر لو ذکر نبی دا کر دیں رہنا چنگا لگدا اے. ذکر نبی دا مہدی سے پاک چ پڑے آئے جو تو منکر قبر چ جاوے گا فرشتے کہن گے رب کیڑا آئی. حدیث پاک چ آندا اے منکر آکھے گا ہا ہا لادری, آکھے گا ہائے میں نہیں جاندا. فرشتے کہن گے دین کیڑا آئی, آکھے گا ہائے میں نہیں جاندا. فرشتے کہن گے نبی بارے کی کہندا رہیا اے, آکھے گا ہائے میں نہیں جاندا. پر جدو ایمان والا قبر چ جاوے گا, جدو مصطفیٰ دا میلاد منان والا قبر چ جاوے گا, جدو تسی تے میں قبر چ جاواں گے فرشتے کہن گے رب کیڑا آئی, آکھاں گے رب اللہ اے. فرشتے کہن گے دین کیڑا آئی, آکھاں گے دین اسلام اے. پھر میرے نبی دی دید ہوے گی, فرشتے اشارہ کر کے کہن گے دس نبی بارے کی کہندا رہیا اے. 107 دے رہنے والے اسی آکھاں گے کہندے رہے ہاں ذکر نبی دا کر دیں رہنا چنگا. جنوں نبی دا ذکر چنگا لگدا اے اچا پڑے ذکر نبی دا وہی کر دیں رہنا چنگا لگدا اے. ذکر نبی دا عرب دی گرم زمین دوپہر دا ویلا اے. امیہ بن خلف حضرت بلال حبشی دی پشت تو کپڑا ہٹا کے گرم ریت لٹا دیندا اے, سینے تے وزنی پتھر رکھ دیندا اے. بلال نو بڑا اک ماردا اے, بلال میرے نبی دا ذکر کردے نے کلمہ پڑھدے رہندے نے. امیہ کہندا بلال میں تینوں مارنا وا تو کلمہ پڑھنا اے. تے بلال فرما دے نے کی کراں ذکر نبی دا کر دیں رہنا چنگا لگدا اے. ذکر نبی دا وہی کر دیں رہنا چنگا لگدا اے. ایک دن شہد دی مکھی میرے نبی دی بارگاہ وچ آ گئی, میرے آقا فرما لگے نی مکھیے تو شہد کیویں بنانی ہے. ادکا دی کھملی والے آؤ اسی سارا دن پھلاں دا رس چوسنی آواں, جدو شام نو جا کے اپنے چھتے تے بیٹھ جانی آواں. میرے آقا فرمان لگے پھلاں دا رس تے کڑوا ہوندا اے, پھلاں دا رس تے بد ذائقہ ہوندا اے, شہد میٹھا کیویں بن جاندا اے. او مکھی کہن لگی کملی والے ہوندا تے کڑوا اے, پر جدو اسی اپنے چھتے تے جانی آواں تیرے تے درود و سلام پڑھنی آواں تے ای کہنی آواں ذکر نبی دا کر دیں رہنا چنگا لگدا اے. ذکر نبی دا وہی کر دیں رہنا چنگا لگدا اے. ایسے بہانے ایسے بہانے وہی رل مل بینا چنگا لگدا.
وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ذکر نبی دا کردیاں رہنا چنگا لگدا اے ایسے بہانے رل مل بہنا چنگا لگدا اے ورفعنا لک ذکرک کملی والے اسا تیرا ذکر بلند فرما دیتا اے بڑے سارے پہلو نے اللہ نے اپنے محبوب دا ذکر کیویں تے کنا بلند کیتا اے او دے وچوں میں صرف ایک پہلو عرض کراں گا فرمایا ورفعنا لک ذکرک ما زاغ دینے نہ والے تیرا ذکر اسا ایویں دا بلند کیتا اے توجہ ہے نا بھائی جملے تے غور کرنا فرمایا سونے تیرا ذکر اسا ایویں دا بلند کیتا اے جیڑا جیڑا تیرا ذکر بند کرنا آوے گا اسی اون دے کولوں وی بلند کروا دیواں گے جیڑا ذکر بند کرنا آوے گا اون دے کولوں وی بلند کروا دیواں گے حضرت امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی تاریخ الخلفاء چ لکھدے نے جدو آقا علیہ الصلوۃ والسلام دے غلاماں دی تعداد 39 ہو گئی کتنی 39 صحابہ کرام نے آقا علیہ الصلوۃ والسلام کا کلمہ پڑھ لیا مکہ دے کافروں فکراں لگیاں کہ دن بدن حضور دے غلام بڑھتے جا رہے کچھ کر کے ابو جہل نے سارے مکہ دے کافر اکٹھے کر لئے تے کہنے لگا کافر اج میں گل مکدی مکاواں جڑا معاذ اللہ نبی دا ذکر مڈو مکا کے آوے گا میں بڑے سارے اونٹ انعام دیواں گا مکہ دا سارا تو بہادر انسان کھڑا ہو گیا تے ہاتھ وچ تلوار لے لئی تے کہنے لگا ابو جہل تیرا کام میں کر کے نہ تو اونٹا دا انتظام کر اتنا بڑا دعویٰ کرنے والا کون ہے جنہوں اج سے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کہنے ہیں بے جنہوں مصطفیٰ دے یار عمر نال پیارے ہاتھ چاہ کے اونا اوچا بولے سبحان اللہ یہ اتنا پیارا عمر تے صدیق آج بھی قبر چ مصطفیٰ دے نال آرام فرمانے اوچا بولو گے یار حضرت عمر فاروق نے تلوار لے رہی فرمایا ابو جہل تیرا کام میں کر کے آنا ادھر کون ہے والی صلی اللہ علیہ وسلم حضرت سیدنا ارقم رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ تشریف فرمانے تے جدو میرے آقا دی نظر اپنے ماڑے تے مسکین تے عاجز جے غلاماں تے پوے تے اکھاں وچ اتھرو آ جاندے نے بلال ورگے تے حضرت عمار بن یاسر ورگے بڑے ماڑے غلام نے مسکین نے تے عاجز نے سرکارے کون ہیں کو غلام تکلیف اچ نہیں ویکھ جاندے میرے نبی نے عرض کیتی یا اللہ جے ایک مکے دا چوہدری مینوں دے دےویں نا میرے غلام تیرا تے میرا ذکر کردے نے تے کافر بڑیاں سزاواں تے تکلیفاں دیندے نے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام مکہ پاک دی گلی وچ جا کے تے کفار نے حضرت عمار بن یاسر نو اگ وچ جلا رہے میرے نبی نے ویکھیا تے حضور تڑپ گئے تے حضور فرما لگے یا نارو کونی بردم و سلامن علی عمارین کما کنتی علی ابراہیم میرے آقا فرما لگے نہیں اگے جی میں میرے دادی ابراہیم تے ٹھنڈی ہوئی سے اوے میرے عمار تے بھی ٹھنڈی ہو جا غلام تکلیف چ نہیں ویکھے جاتے مصطفیٰ کو کون ہے اندے والی پیار دے کہنے گیا میرے غلام بڑی مسکین تھی عاجز نے تیرا تے میرا ذکر کرن تے کافر سزا وا دیندے نے جی ایک مکے دا چوہدری مینوں دے دے پھر میرے غلامہ دی فکر موقع جائے کون ہے اندے والی صلی اللہ علیہ وسلم پہ دعا کر دین اللہم عز علی سلام بیمہ بی عمر ابن الخطاب میرے نبی علیہ السلام نے رو کے دعا کی تھی یا اللہ اگر اسلام عزت دینی آؤ اسلام روب دینا ہوئی اسلام دب دبا دینا ہوئی پھر عمر میں نو دے دے ادھر میرے نبی نے دعا فرما دی تھی یا اللہ عمر دے دے ادھر میرے آقا علیہ السلام دا غلام عمر فاروق نے تلوار لے لئی حضرت ارقم دے گھر والے آ رہے میرا ایمان کہندا اے اللہ نے فرشتیاں نوں اکٹھا کیتا ہوے گا
فرمایا فرشتیوں ذرا مکے دی وادی وچ ویکھو ارج کیتی یا اللہ عمر پہ تیرے نبی دا سر لین جاندا ہوئی فرمایا فرشتیوں ذرا ٹھہر جاؤ لگ پتہ جاوے گا میرے یار دا سر لے کے آندا اے یا اپنا دے کے آندا فرمایا لگ پتہ جاوے گا جدو آرن ترسے وچ میرے نبی دے ایک صحابی حضرت سیدنا نعیم بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نال ملاقات ہوئی حضرت نعیم فرمان لگے عمر کتے پہ جانا ہے تے عمر فاروق فرمان لگے نعیم اج میں تیرے نبی دے ذکر مکان چلیا تے حضرت نعیم فرمان لگے عمر تو میرے نبی دے ذکر کی مکان ہے جن دا ذکر پہ مکان جانا دا ذکر تے تیرے ویڑے بھی چلا گیا آئی تیری بہن فاطمہ بنتی خطاب تے تیرے بہنوئی نے میرے نبی دا کلمہ پڑھ لیا جا پہلے جا کے اپنے گھر دی فکر کر عمر فاروق ہور غصے وچ جا گئے تو تھی واپس اپنی بہن فاطمہ بنتی خطاب دے گھر وال پلٹے جدو دروازے وچ آئے نا تے اندروں قرآن پڑھن دی آواز آ رہی کون ہے دے والے دے صحابی حضرت خباب قرآن دی تعلیم دے رہے عمر نے دروازے تے دستک دی تے حضرت خباب چھپ گئے آپ دی بہن نے آ کے دروازہ کھولیا اپنے بھائی عمر نو ویکھیا تے فرمان لگے کی پہ پڑھ دے سو 107 دے رہنے والے رب کعبہ دی قسم عشق کدے جھوٹ نہیں جو بولدا اچا بولو یار سبحان اللہ اس آواز تے عارف دے سلطان رحمتہ اللہ علیہ فرما دے نے عاشق ہوویں دل رکھی وانگ پہاڑا ہوں سہ سہ بدیاں ہزار علامیں کر جانی باغ بہارا ہوں منصور جے چک سولی چاڑے جڑے واقف کل اسرارا ہو سر سجدیوں نا چکیے میرا کامل باہو پاوے کافر کین ہزارا ہوں عمر فرما لگے کی پہ پڑھ دے سو رب کعبہ دی قسم عشق جھوٹ نہیں بولدا پاوے جان چلی جاوے جھوٹ نہیں زبان چوں نکلدا عمر کہن لگے کی پہ پڑھ دے سو عمر فاروق دی بہن فرمان لگیاں عمر ویرا جڑا ساڈے نبی دے قرآن نازل ہویا اے اس قرآن دی پہ تلاوت کر دے سا اسی قرآن دی تلاوت پہ کر دے سان عمر نے اپنی بہن دے چہرے تے تھپڑ ماریا بہنوئی چھڑان واسطے تے عمر اپنے بہنوئی نو بھی مار رہے اپنی بہن نو بھی ماری جا رہے تے بہنوئی نو بھی ماری جا رہے پر اج عمر بڑا حیران ہے جویں سخت لہجے نال سوال کردے نے اپنی بہن اویں جواب دیندیاں نے عمر کہنے لگا فاطمہ تو تیگر کو تو بولی نہیں تیر محمد نے کی پیرا دیتا گو اومی پی جواب دینی فرما لگی عمر ویرا میں مصطفیٰ دا کلمہ پڑھے آئے ہن مار مار کے میری جان تے لے سکنا پر نبی دے دیتا ایمان نہیں ہوں لے سکتا جے چھڑ دے ماں دنیا ہو سکتا گزارا پر محمد نو چھڑے ہاں گزارا نہیں ہونا جان لے سکتا ایمان نہیں لے سکتا تے الحضرت زبان وچوں کہندیاں ہون گئیاں کروں تیرے نام پہ جان فدا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا
سے بھی نہیں جی بھرا, کروں کیا کروڑوں جہاں نہیں. حضرت عمر فرمایا دل نرم ہو گیا, دل موم ہو گیا, کہنے لگے فاطمہ ایک وار قرآن تے لے کے جن دی تلاوت پہ کر دے سو. آپ فرما لگے عمر ویرا ایویں نہیں, ساڈے قرآن دا قانون ہے لا یمسہ الا المطہرون, جڑا نہ پاک ہوگے قرآن ہاتھ بھی نہ لاوے, پہلے پاک ہو کے آ غسل کر کے آ پھر قرآن سناواں گی. اپنے بھائی عمر دے غسل اہتمام کیتا تے آ کے سجدے وچ سر رکھیا تے چیخا نکل گیا تے رو کے عرض کر دینا یا اللہ عمر دے ظاہر پاک کرن دا انتظام میں کر دیتا ہے, عمر دا اندر اج تو پاک فرما دے. اچھا بولو یار سبحان اللہ. جد عمر فاروق غسل کر کے یا وضو کر کے اپنی بہن فاطمہ دے کول تے فاطمہ قرآن سکھا سناؤ قرآن پہ جڑا پڑھ دے سو. چند اوراق نے سورۃ طہٰ دی آیات بینات دے, عمر دی بہن نے قرآن دی تلاوت کی تھی. میں بھی وہ آیت تلاوت کر دیاں بھائی, اچھا تے بولو. میں بس جان چھڑا نہیں لگا, ذرا گج وج کے بولو سبحان اللہ, ہور اچھا بولو سبحان اللہ. تے عمر دی بہن بھی قرآن پڑھ دیئے نے طہٰ عمر فرودی بین قرآن تلاوت فرما رہی ہیں, عمر دے دل دی دنیا بدلی جا رہی, آپ قرآن پہ پڑھ دیا ہونے عمر دے دل بدلیا جا رہے ہیں. جدو قرآن دی تلاوت بند فرمائی عمر کہنے لگے فاطمہ اے کسے عام بندے دا کلام نہیں, اے اللہ دا کلام ہے, اتنی فصاحت بلاغت والا ہے. کہنے لگے فاطمہ ہن جلدی کر اپنے نبی کول لے جاؤ, جے نازل ہون والا قرآن ایڈا سونا ہے, قرآن والا کنا کو سونا ہوے. قرآن والا کنا کو سونا ہوے گا. جدو عمر فاروق نے اپنی بہن حضور دی بارگاہ چلے کے جان لگیا نا, تے عمر کہنے لگے فاطمہ میں نہ غلط ارادے نال جا رہا ہوں, ہن ارادہ غلامی دا لے کے جا رہا, تے تیرا نبی کیویں دا سلوک کرے گا, کیویں دا برتاؤ کرے گا. جڑا جواب حضرت سیدنا عمر فاروق دی ہمشیرہ نے دیتا نا, کسی عاشق نے پنجابی دا ترجمہ کیتا, سناواں بھی کسی عاشق دا کلام جی, اچھا بولو سبحان اللہ. تے عمر دی بہن نے عمر ویرا تو فکر نہ کرے, تے عمر فاروق دی ہمشیرہ بول کے کہن لگی ہے وے میں سونے نبی نو جاننیا او بڑا رحمت کرم کمان والا, آپ بیندا خجور دی صفی اتے چادر دشمن تھلے وچھان والا, تے بھوئے آئے سوالی نو او موڑ دا نہیں, ہتھی آپ خزانے لٹان والا, دیاڑے محشر دے امت بخشان والا. آپ دی ہمشیرہ محترمہ کہنے لگی عمر ویرا میرا نبی بدل نہیں لیندا سونا, تے معاف کر دیندا ہے, بڑا کریم ہے میرا نبی, بڑا کریم ہے. 107 دے رہنے والوں
میرے نبی علیہ السلام اسی تے طیبہ دا پیغام جھولی وچ لے کے جایا جے رب کعبہ دی قسم رکھ کے نہ ممبر رسول تے بیٹھے جدوں وی اپنے گھروں میں خطیب بن کے آندا ہی نہیں کیونکہ میں خطیب ہے ہی نہیں میں طالب علم بس میرے بابے چورے والے دی مہربانی کی ممبر رسول تے بٹھا چھڈیا ہے عیسائی دا کرم ہے جدوں وی میں اپنے گھروں میں ایک ہی ارادہ تے ایک ہی تمنا تے ایک ہی آرزو لے کے آنا اٹھ فریدہ سوتے آ تے میلہ ویکھن جا جے کوئی بخشیا میرے جاوی تے تو میں بخشیا جا واللہ میں اپنی بخشی دا سما پہ جمع کرنا کوئی جملہ تہاڈے دل وچ گھر کر جائے نبی بڑا کریم ہے سونا بدلے نہیں لیندا سونا تے معاف کر دیندا ہے حدیث پاک کہتا ہے میرے آقا علیہ السلام نے کہ جماعت تو کولوں گزرے حضور نے ویکھے بڑے وزنی پتھر اٹھا کے کھڑے نے بڑے پارے پتھر چکے نے کون ہے دیوالی فرما لگے ایک ہی پہ کر دیجئے کہنے لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی نے اپنی طاقت اندازہ پہ لگانے آ جیڑا زیادہ وزنی پتھر اٹھاوے او زیادہ طاقت والا ہے جیڑا پارا پتھر چکے او بہت ہی قوت والا ہے تے میرے آقا فرما لگے نا نا طاقت والا وہ نہیں جیڑا وزنی پتھر اٹھاوے سونیا طاقت والا کون ہے فرمایا بدلہ لین دی طاقت ہوئے پھر بھی معافی دے دے وے الطاف حسین حالی فرما دے نہ کرو مہربانی تم اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بریم پر کوئی زیادتی کر لے پنجابی شاکر کوئی وعدہ کر لے تے کوئی بدلہ نہ لو معاف کر دیو اسی ان دی مخلوق نو معاف کرانگے خالق ساڈے گناہاں دی معافی عطا فرما دےوے گا ساڈے گناہاں دی معافی دےوے گا عمر فاروق دی بہن کہن لگی عمر ویرا میرا نبی بڑا کریم ہے بدلے نہیں لیندا سونا تے معاف کر دیندا ہے اجا نبی دی بارگاہ وچ چلی گئے آپ دے ہاتھ وچ اونوی تلوار ہے مصطفی دی بارگاہ والا آ رہے کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ویکھے آو عرض کیتی کملی والے آئی عمر پیا لگائے ہوں دائی ہوں دے ہاتھ وچ تلوار ہے میرے آقا علیہ السلام دے چچا جاؤں حضرت سیدنا امیر حمزہ کھڑے ہو گئے فرما لگے میرے نبی دے صحابہ تسی آرام نال بیٹھ جاؤں اگر عمر دی نیت ٹھیک ہے بچ کے جاویں گا اگر عمر دی نیت خراب ہے تلوار بھی عمر دی ہوے گی گردن بھی عمر دی ہوے گی میرے آقا فرمان لگے چاچا جی تسی بھی آرام نال بیٹھ جاؤں اج عمر آپے نہیں آیا محمد نے آپ بلایا ہے میں آپ بلایا ہے جب تو حضرت سیدنا عمر فاروق میرے نبی دی بارگاہ وچ آئے نا سر بھی نہیں ہوا نظرہ بھی نہیں ہوا تے میرے آقا فرما لگے عمر کدھر آیا ہے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والیا آیا تے سر لین سا ہن عمر دا سر بھی تیرا ہے تے عمر دا دل بھی تیرا ہے سیران دے سودے ہو جاندے جدوں سردار مل جاوے تے دل دینا ہی پیندا اے جدوں دلدار مل جاوے کملی والے ہن مینوں کلمہ پڑھا دینا میرے نبی نے کلمہ پڑھایا جبریل میرے نبی دی بارگاہ وچ آ کے تے سونے تسیں عمر نے کلمہ پڑھیا نا تسی پہ فرشاں تے خوشی کر دے تے اسی پہ عرشاں تے خوشی کر دے عمر فاروق نے میرے نبی دا کلمہ پڑھ لیا حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ بیٹھے نے تے عرض کیتی کملی والا ساڈا رب وی سچا ہے ساڈا نبی وی سچا ہے ساڈا قران وی سچا ہے ساڈی عبادت وی حق ہے یا رسول اللہ پھر لوک تے عبادت کیوں فرماندے جے ہے جو سچے ہاں
پھر چھپ کے تبلیغ کیوں کر دے جے؟ حضور دی نکھ وچ اتھرو جاری ہو گئے تے میرے آقا فرمان لگے عمر اگر میرے غلام سرعام تے علل اعلان میرے دین دی تبلیغ کرن نا تے کافر بڑیاں سزاواں دیندے نے میرے غلاموں نوں بڑا مار دے نے اس واسطے لک تے عبادت کرنے آ چھپ تے تبلیغ کرنے آ عمر فروغ دی تے نکل چیخا گئی ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والے ہن لک چھپ تے عبادت نہیں ہونے ہن عمر نے کلمہ پڑھ لیا ہے ہن تے اللہ دے گھر وچ جا کے تے بیت اللہ وچ جا کے کعبے دے ویڈ وچ جا کے اللہ دی عبادت تے اللہ اللہ کرا گے جد عمر نے کلمہ پڑھیا تے تعداد ہو گئی 40 کنے صحابہ دے نال دو کتاراں بن گئیاں 20 صحابہ ایک کتار رچنے تے کتار دے اگے نا میرے نبی دے بڑے لاڈلے چچا جان حضرت سیدنا امیر حمزہ پاک رضی اللہ تعالی عنہ کھڑے نے 20 صحابہ کرام دوسری کتار رچنے اگے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کھڑے نے درمیان وچ میرے آقا علیہ الصلوۃ والتشریف لا کے آ رہے کفار مکہ دے در چ خیال عمر نبی دا سر لین کے آیا اندا یوں ویگا جدو دوروں آدیا ویخیا کافر بڑے خوش ہو گئے عمر تے نبی دا سر لین گیا سی اے نبی نو وی زندہ ہی لئی آندا اوئے اون دے غلاماں نو وی لئی آندا اوئے جدو عمر فاروق نیڑے آ گئے فرمان لگے کافرو تساں اس واسطے بھیجیا اوئے میں نبی دا ذکر مکا کے آواں فرمان لگے ظالمو جنے اپنی بیوی نو بیوہ کروانا اوئے جنے بچیاں نو یتیم کروانا اوئے جنے ماپیاں نو روانا اوئے اج عمر دے سامنے آ جائے میں محمد دا کلمہ پڑھ لیا میں مصطفیٰ دا کلمہ پڑھ لیا ہے اتو آوازی و رفعنا لکا ذکرک سونے تیرا ذکر سے ایمین دا بلند کیتا ہی عمر آیا بند کرن سی تے اسی اودے کولوں وی بلند کروا دیتا ہے احباب دی وقار کعبے دا ویڑا ہے ایک پاسے کعبہ تے دوجے پاسے نبی دا چہرہ ہے تے پھر عمر فاروق میرے نبی دا ذکر کردے ہون گے تے میرا ایمان کہدا عمر وی کہندے ہون گے دم دم نال اے دم دم نال وہی ذکر کرا آقا تیری شان دا دم دم نال اے ذکر کرا آقا تیری یا شان دا اے دم دم نال ذکر کرا آقا تیری یا شان دا تیرے نام تیرے نام تو وار دیواں جنی میری عمر ہووے تیرے نام تو وار دیواں جنی میری عمر ہووے ورفعنا لک ذکرک کملی والے تیرا ذکر اس ایویں دا بلند کیتا ہے جیڑا ذکر بند کرنا ہوے گا اونے کولوں بھی بلند کروا دیواں گے اوچا یار بولو سبحان اللہ مولانا روم رحمۃ اللہ علیہ فرماندے کہ نا ابو جان اپنی مٹھی وچ ککر لے رہے مٹھی بند کر لی تے مصطفیٰ دی بارگاہ وچ آ گیا تے اکے کہن لگے جی دسو میری مٹھی وچ کی ہے میرا عشق تے میرا ایمان کہندا حضور فرماندے ہن کہ میں دسا تیری مٹھی وچ کی ہے یا تیری مٹھی والی چیز آپ ہی بول کے دسے کہ میں کون ہاں ابو جہل کہہ لگے تے ہور ہی بڑی گل ہے مصطفیٰ دا اشارہ ہویا تے پتھر پہ کلمہ مصطفیٰ دا پڑھ دے نے اتوں آواز ہی سونیا تیرا ذکر سب بلند کیتا ہی سونیا ویکھ رہن ہاتھ ابو جہل دے مٹھی ابو جہل دی
جسم تے بازو ابو جال دے پتھر اوندے کول نے ذکر تیرا ذکر محبوبہ تیرا پہ ہوندا ہے ورفعنا لك ذکرک سونے جڑا تیرا ذکر بند کرے گا او تے کولوں بھی بلند کروا دیواں گے میں آخری بات عرض کراں اس تو بعد حباب دی فرمائش چھوٹی جو عرض کر کے میں اجازت چاہنا جدو سرکار کون ہے اعلان نبوت فرمایا تے مکے تے کافر میرے نبی دے دشمن بن گئے دن بدن آکر ہی صلی اللہ علیہ وسلم دا ذکر ودھدا جا رہا ہے سرکار کون ہے صلی اللہ علیہ وسلم دے غلاماں دی تعداد ودھدی جا رہی ابو جہل کے یار تے جڑا یمن چ وسدا نام ہوندا حبیب ہے توجہ ہے بھائی ایک باری محبت نال تے اونچا جا بولو سبحان اللہ نہیں بھی سارے نہیں بولے سارے ایک دفعہ محبت نال بولو سبحان اللہ ہاتھ جا کے ایک باری بولو سبحان اللہ ابو جہل نے حبیب نو خط لکھیا کہ حبیب ایک بار نہ مکے آ میرے رشتے وچ بھتیجا لگدا ہے تے نام اوندا محمد ابن عبداللہ ہے چالیس سال سارے بچ گزارنے تو ہن کہندا میں نبی تے رسول ہاں حبیب تو بڑا سیانا بندہ ہے حکیم ہے پرو پچیدہ ہے عقل مند تے دانا ہے ایک وار تو مکے آ نعرہ رسال نعرہ رسال حبیب ایک بار مکے آ تے کہنا میرے بھتیجے محمد معاذ اللہ علاج کر حبیب نے 16 افراد کا قافلہ تے چلا چلا تے مکے آ گیا جدو ابو جال دے سامنے آیا تے کہن لگا ہاں بھی بلا نا جدو مصطفیٰ نو بلایا نا حبیب دی نظر میرے نبی دے چہرے پر دو ہاتھ پہ گئی اچھا تے بولو یار ہاتھ چا کے تے گج وج کے بولو سبحان اللہ حبیب دی نظر میری نبی دے چہرے تے پئی دیر چ خیال حبیب ابو جال جھوٹا ہے محمد سچا رسول ہے اے تا چہرہ پیدا سدا سچا ہے تے میرا ایمان کہندا حبیب وی کہندا ہوے گا پہلی پوڑی وئی عشق تیرے دی پل سرا دے ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں ویکھا مکھ تیرا لوکی حج مکے نو جان دے تے میں ویکھا مکھ تیرا حبیب دی نظر مصطفیٰ دے چہرے تے جمی ہے ویکھی جا رہے تے آکے کہنے لگا جی سچے رسول تے پھر چند دور ٹکڑے کر کے بخاؤ نا میرے نبی نے فرمایا پھر کلمہ پڑھ لوے گا اچا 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 بولو یار پھر کلمہ پڑھ لوے گا جی کہنے لگا جی پہلے کر کے تے بخاؤ مصطفیٰ دے انگلی دا اشارہ تے چند دور ٹوٹے ہو گئے میرے سائیں حضور کی بلائے عالم حضور تاجدار چورا شریف یوسف المشایخ الحاج پیر سید محمد کبیر علی شاہ صاحب گیلانی مجد عدید دامت برکات العالیہ میرے سائیں فرما دینے حضور نے انگلی دا اشارہ انج نہیں کیتا انج کیتا ہے انج کر گئے تھے پوری انگلی دا اشارہ ہے انج کر گئے تھے صرف ناخن دا اشارہ میرے آقا علیہ السلام کی ایک انگلی دے ناخن دا اشارہ تے چنے دے دو ٹکڑے ہو گئے حبیب دے دل چے خیال ہے سچا رسول ہے جی جوڑ کے بخاؤ میرے نبی نے اشارہ فرما تے چنے جوڑ گیا میرے آقا فرما لگے حبیب ہن پڑھنا کلمہ حبیب ہاتھ جوڑ کے کہنے لگا سونے میں کلمہ تے پڑھا گا پہلے دسو میرے دیرے چے خیال تے تمنا کی گئے بجیندہ کی دن حضور دلان دیا جاندنے حد چاہ کے اونا اوچا بولے سبحان اللہ دو سو کیڑی عرضو لے کے تیرے بوئے تھے آیا
محبوبہ میں کی چانا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم فرمان لگے حبیب تیرے دل چ خیال ہے تیری ایک بیٹی بڑی بیمار ہے جریلتا تو مزور ہے چل نہیں سکتی تیرے دل چ خیال ہے اللہ انہوں شفا دے دے میرے آقا فرمان لگے حبیب جا تیری بیٹی نو شفا مل گئی یا حبیب نے میرے نبی دے قدم پھڑ لے عرض کر دے کملی والے آ اینا غلامہ دواز دے میں کلمہ پڑھا دے میرے آقا فرمان لگے کی ہویا ہوئی عرض کر دے کملی والے آ میرے دل کے خیال آیا حبیب دا کلمہ پڑھ لے اے سچا رسول جڑا مکے بہ کے یہ عمل دیاں سچیاں دسدا اے او فرشاں تے بہ کے عرشاں دیاں وی سچیاں دسدا عرشاں دیاں وی سچیاں دسدا سچا رسول جس پاسے بھی ٹر جائیے سرکار نظر رکھ دے بیٹھے نے مدینے وچ دو جگ دی جے اچا بولا سخی سلطان باہو دا کلام سنا دیاں ہور محبت نال بولو سبحان اللہ پیار فاندی سلطان رحمت اللہ علیہ فرما دے نے دل دریا سمندروں ڈوں گے تے کون دلا دیا جانے ہو وچ بیڑے تے وچ جڑے وچ ونج مہانے ہو چودہ طبق دلے دے اندر رب تمبوا گانے ہوں جم جم جیوے میرا مرشد باہو بے مرشدہ چپ روے مرشد والا اچا بولے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے ہو ورفعنا لک ذکرک سونیا تیرا ذکر ایویں دا بلند کیتا ہے اے حبیب آیا بند کرن سی اون دے کولوں وی بلند کروا دیتا ہے ورفعنا لک ذکرک ہے سایہ تجھ پر بول بالا ہے تیرا ذکر ہے اونچا تیرا آخرت بھائی غلام علی دی فرمائش حضرت سیدنا اویس قرنی رضی اللہ عنہ آپ نے تھوڑا جا ذکر خیر میں عرض کر کے حصول برکت واسطے تھی اجازت چاہنا سرکار کونین صلی اللہ علیہ وسلم دے صحابی نہیں مگر شان بڑی پائی ہے آقا علیہ السلام دا زمانہ بھی پایا پر حضور علیہ السلام دی ظاہری زیارت و مستفیض نہ ہو سکے محبت بھی بڑی ہے میرے سائیں حضور کے بڑے عالم تاجدار چلو شریف فرما دے نے جڑی محبت ہوندی نا سچی اے دور تے نیڑے دی محتاج نہیں ہوندی میرے سائیں کی بڑے عالم فرما دے ابو جال حضور دے نیڑا رہ کے تے کتنا دور ہے کوئی پیمائش نہیں کر سکدا تے اویس دور رہ کے مصطفیٰ دے کتنا نیڑے کوئی کلکولیٹ نہیں کر سکدا سچا عشق حضرت اویس قرنی رضی اللہ عنہ مصطفیٰ دے نال کردے نے او اویس جدو رات ڈھل دی تے مصلا بچھا کے کھڑا کے کہندا یا اللہ میری قیام دی رات ہے ساری رات قیامت گزار دے تے صبح روزہ رکھ دے نے تے جدو دوسری رات آوے تے یا اللہ میری رکوع دی رات ہے ساری رات حالت رکوع وچ گزار دے تے صبح اٹھ کے روزہ رکھ دے نے جدو تکشی دی رات آنی تے عرض کردے نے یا اللہ میری سجدے دی رات ہے ساری رات حالت سجدہ وچ گزار دے نے تے صبح روزہ رکھ لیندے نے او دیا راتاں تے دن اللہ دی یاد جو گزر دے نے
اچھا تے بولو یار گج بج کے بولو سبحان اللہ اس واسطے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رات پوے تے وہی بے دردانو نیند پیاری آوے پر درد مندانو یاد سجن دی وہی ستیاں آن جگاوے ادھر مدینے مصطفیٰ ویسا ذکر کر دینے ادھر کرن دے ٹبیاں تے ویسے کرنی اونٹ چر دینے یار دی عشق وچ زندگی پہ گزار دینے شام پہ جائے اپنے گھرے آ کے ماں دی خدمت کر دینے نالے ماں دے قدم پھڑ لے دینے جکا دینے اماں اجازت دے دے نبی ویخیا ماں ماں کہیں دیئے ویس پتراؤ میں تیری ماں نبی نہ دے بیمار دے ضعیف آؤ میرا دھیان کون رکھے گا ویس چپ کر جاندے نے ایک دن شام دا ویلا ویس اپنے گھر آئے آ کے ماں دے قدم پھڑے ویس دیا چیخا نکل گئی آؤ عرض کی دی اماں اج عشق دا پامبڑ بڑا تیز اج موڑی نا اج میں اجازت دے دے میں نبی ویخیا وا اماں میں سنیا ابو بکر ہر ویلے یار دیا سدید کر دے نے عمر ہر ویلے یار دیا گلاں سر دے نے عثمان تے علی ہر ویلے میرے محبوب سامنے رہندے نے عرض کیتی اماں اجازت دے دے مصطفیٰ ویخیا وا آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنان والے نے اپنا یار کڈا سونا بنایا ہے ماما کولو پتر روندے نہیں ویکھے جاندے ماں نے اجازت دے دیتی اے لگی ویس پترا جا جا کے نبی ویکھ آؤ اپنے نبی دی دید کر آؤ پر اٹھا پیرا دا ویلا دے نہیں آؤ اٹھا پیرا وچ گھر واپس آ جائی ویس چلے چلے مدینے والے یار جدوں مدینے دی جوئیں آ گئی کدے دیواراں چم دے نے کدے خاک چم کے اکھاں نال لا دے نے یاد شہر گیا ہوئے نال دل چ خیال بڑا اشتیاق ہے دل چ تصور پیا چلدا ہے ویس رونے مک گئے نے ہن نبی مل جانا ہے ہن یار دی دید کر لینی ہے ادھر تھوڑی دیر پہلے میرے آقا علیہ السلام اپنے حجرے وچ باہر تشریف لے گئے جدوں ویسے کرنے میرے نبی دے حجرے دے باہر آئے دروازے تے دستک دیتی عرض کیتی سونیا مہربانی فرمایا جے میرے آقا دے گھر کوئی نہیں اماں عائشہ فرمان لگیاں ویان والے کون ہے عرض کیتی اماں میں غلام ویسے آیا ذرا کملی والوں باہر بھیجیا جے محبوب دی دید کرنی ہے اماں جی فرمان لگیاں ویان والے نبی دے گھر کوئی نہیں ویسیاں چیخا نکل گئیاں کملی والے ساری زندگی اس شوق چ گزاری ہے کدے تے مدینے آواں گا آ کے یار دی دید کراں گا کملی والے پتہ نہیں پھر زندگی وفا کرے یا نہ کرے کملی والے میری حاضری قبول کیوں نہیں ہوئی سونے تیرا عشق لگیا ہے سونے میری حاضری قبول کیوں نہیں آئی عرض کیتی اماں تسی ذرا پردے وچ آ جاؤ یاد نہیں ملیا اس ویڑے دی دید کراں جتھے میرا ماہی وسدا ہے اماں عائشہ فرما دیاں نے پردے وچ آ گئی جدوں ویسے کرنی میرے آقا دے حجرہ پاک وچ داخل ہوئے ماں فرما دینے ویس کردے برتن چم دینے کدے دیواراں نوں بوسے دیندے نے عرض کیتی کملی والے
तेरा गुलाम वैसे आया वा सोने तेरी दीत नहीं आई इको अर्ज कर चले आवा कल के आमद दिहाड़े अपने गुलाम नु खुली ना कमली वाले तेरा गुलाम वैसा वसदा होए वापस टुर पे जदों मदीना तैयबा विचो निकल गए इधर मेरे आका भी अपने हुजरा पाक च आए मेरे आका फरमान लगे आयशा लगदा है कोई आया सी अटकी थी कमली वाले तेरा मेहमान कोई वैसे आया हो मेरे आका फरमान लगे आन वाले आप तो टुर गया है नूर मुहम्मद वेड़े छड़ गया अवैस अपने घर आ गए जदों मां ने पुत्र दे पैरां दी आवाज सुनी मां कहन लगी अवैस पुत्रा नबी नू मिल आया चीखा निकल गईयां अर्ज कीती अम्मा लगदा है रोंदियां ही जिंदगी गुजर जानी कमली वाले ते घर नहीं मिले मां कह लगी वे अवैस पुत्रा जरा इंतजार कर लवे मुस्तफा नू डीक लवे अर्ज कीती अम्मा तू साठा पैरां दा वेला दिता सी मेरे दिल च ख्याल किधरे ताखीर ना हो जावे अम्मा किधरे तुहाडा बेअदब ना हो जावा मां ने सीने ला लिया कह लगी वे पुत्रा जे मां दा एंडा फरमा बरदार है फिर मां दी खिदमत करी जा तेनू मां दी दुआ है सारा जग नबी दियां गल्लां करेगा नबी मदीने बह के तेरियां गल्लां करेगा अब ऐसे करने ने सारी जिंदगी मुस्तफा दी जुदाई विच गुजार दीती ते रो के कहंदे होंगे हिजरत राजे वही पानी मंगे ते मैं खूने ना दे गे जी करता तेनु कोल बिठा के ते मैं दर्द पुराने छेड़ा बाबी दे वकार जितनी मोहब्बत ज़ौक और शौक दरन हुजूर दे मिलाद शरीफ दा इहतमाम कीता ना अज इस महफिल च खाली घर ना जाइए अज इस महफिल च बैठ के पुख्ता इरादा कर लो पक्की नियत कर लो या अल्लाह से अपने साबका गुनाहों दी तौबा करने आ पांच गाना नमाज पढ़ांगे हाथ उठा के वादा करो रब नियत दा सवाब अता फरमाता है याला तेरे महबूब दे फरमान दी अमल करांगे याला मां ते बाप दोनों दी खिदमत करांगे ते छोटे नाल शफकत ते मोहब्बत करांगे तेरे मुस्तफा दी सीर ते तैयबा दा अपने ते रंग चढ़ावांगे 107 दे रहने वाले रब्बे काबा दी कसम फिर तुहाड़ी ते मेरी जिंदगी विच असली तब्दीली ते इनकलाब आवेगा ते लोग पुछणगे की होया ई ते आख्या जे सानू कुछ नहीं होया असी मदीने वाले ते हो गए आ जे दिल दिल बरनो देगे फिर कर छड़िए नजराना ऐसे उस दे हो के रहिए जाने कुल जमाना बे जिंदगी दा पता कोई नहीं ए मेहमान महीना पे रब दा लगा आंदा जे हुण ना बोलिया जे रोजे रखने पै जानगे ना चिट्टी दाढ़ी वाले बाबे रोजे रखदे ते नौजवान बीमार बन जांदे ने याद रखी बीमारी दा आ जाना और बात है आपे बीमार बन जाना और बात है रमजान बीमारियां लेके नहीं आते शिफावां पर वास्ते आंदा है जो तू रमजान दी मुबारक आमद ते बीमार हो जाते फिर तेरी बदबख्ती के सखी ना दो तरह दे होंदे ने एक ओ सखी है जिंदे अबू इत फकीर ते मंगता चल के आप जावे जाके सदा लगावे दरवाजे ते दस्तक देवे मंगे ते सखी फेर देंदा है ते एक सौ सखी जरा फकीर दे घर विच जा के देंदा है काबा भी सखी है ते रमजान भी सखी है काबे दे कोल जाना पैंदा ते रमजान घर आके बख्शीश करवा देंदा है ये अल्लाह दा मेहमान महीना पियांदा है रोजे भी रखिया जे इंदी कदर भी करिया जे मौला अली शेर खुदा फरमाते मैनूं दो चीजां बड़ियां पसंद ने सोनिया की पसंद है फरमाते ने सर्दियां दा वजू बड़ा पसंद है ते गर्मियां दे रोजे बड़े पसंद ने
اے مہمان مہینہ ہے قدر کریا جے ادب تے احترام کریا جے رمضان شریف تے روزے رکھیا جے اللہ تعالی تہاڈی میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے سانو سارے نو مصطفی علیہ الصلوۃ والسلام دا پکا تے سچا غلام بنائے آمین و ما علیہ الا البلاغ المبین